زیارتاں وچ شمار ہوندے زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندے زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے. آپ کے ذوق کی نظر شیئر کرنے والا ہوں. زیارتاں بھی شمار ہوندہ ہے تلاوتاں بھی شمار ہوندہ ہے علی دے چہرے دی دید کرنی عبادتاں بھی شمار ہوندہ ہے. توڑا ذوق دا اظہار انشاءاللہ اس شیر پہ ہوئے گا. نبی نو بھل کے علی نو بھل کے تو کل قیامت نو کتھے جا سے نبی نو بھل کے علی نو بھل کے تو کل قیامت نو کتھے جا سے یاد رکھ لی علی دا بوا عدالتاں وچ شمار ہو یاد رکھ لی علی دا بوا عدالتاں وچ شمار ہوندے زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے. ہے پاک زہرا ہے پاک زینب حسین پاک حسن بھی پاک. ہر پاک سے ایک بھی ہاتھ اٹھانا ہے جدو کہنا ہے پاک زہرا ہے پاک زینب حسین پاک حسن بھی پاک. جب میں 3-4 ہستیوں کا پاک پاک کہوں گا تو ذرا ہاتھ کو ہر ہستی پہ اٹھانا ہے تاکہ گواہی ہو جائے کہ آپ وہی ہیں. ہے پاک زہرا ہے پاک زینب حسین پاک حسن بھی پاک. علی آپ تجھے رکھنا ہے. علی دا سارا گھرانہ جھلیا طہارتاں وچ شمار ہو علی دا سارا علی دا سارا گھرانہ جھلیا طہارتاں وچ شمار ہوندے زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے. نبی دے بستر تے لیٹ جانا تے ذات احمد نو غسل دینا. اگر کوئی موجود ہے تو سبحان اللہ کہ اس میں کون سی بڑی. نبی دے بستر تے لیٹ جانا تے ذات احمد نو غسل دینا. ایک قربتاں وچ شمار ہوندے عظمتاں وچ شمار ہوندے زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے. شوہر زہرا داماد احمد تے پدر حسن و حسین حاکم
پھر لین سنیے شوہر زہرا داماد احمد تے پدر حسن و حسین حاکم علی دا ثانی جہاں تے لبنا حماقتاں وچ شمار ہوں علی دا ثانی جہاں تے لبنا حماقتاں وچ شمار ہوں دے زیارتاں وچ شمار ہوں دے تلاوتاں وچ شمار ہوں دے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوں دے